اللہ مدت گزر گئی ترس دیا نو ہن مکے جان نو جی کردا. اور سنے بابا جی نا، بابا جی سمسام رحمت اللہ علیہ درود بہت زیادہ کثرت نال پڑھتے سن، اور ان دی برکت نال اللہ نے کنی دفعہ بنا لیا، کنی دفعہ ہی. اللہ مدت گزر گئی ترس دیا نو ہن مکے جان نو جی کردا. تیرے گھر دے دیوالے نس نس کے فیریاں پان نو جی کردا. تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں، تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں، تیرے پیراں چ رکھ رکھ سر ویکھاں. اور جتھے ایک نماز دی پئی لکھ بندی، اور جتھے ایک نماز دی پئی لکھ بندی، اوتھے عمرہ لگان نو جی کردا. پلہ چک کے کعبے دے سینے تو، پلہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء. واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد
محمد صلی اللہ علیہ وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني وزدني علما. اللهم أيدني بقدرتك العظيم. اللهم أيدني بروح القدس. فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمده ونفخه ونفسه. وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَذَا بَلَدًا آمِنًا وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ من آمن منهم بالله واليوم الآخر. قال ومن كفر فأمتعه قليلا ثم أضطره إلى عذاب النار وبئس المصير. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات گرامی واسطے ان گنت لا تعداد بے شمار بے حساب درود و سلام امام الانبیاء پیغمبر خدا حبیب کبریا پیغمبر رب ارض و سما حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے جنہاں نو اللہ رب العالمین نے رحمت للعالمین بنا کے مبعوث فرمایا اور کائنات دے لوگوں واسطے ایک ہدایت دا بندوبست فرمایا. حضرات و حاضرین،
اللہ پاک دی عظیم و شان کتاب قرآن پاک دے اندروں جس مقام نو میں اس وقت تسا احباب دے سامنے تلاوت کیتا ہے، قرآن دا یہ مقام پہلا سپارہ سورہ بقرہ آیت نمبر 126۔ اس آیہ کریمہ دے اندر اللہ تعالی نے حضرت ابراہیم علیہ السلام دیاں دعاواں دے وچوں ایک دعا دا تذکرہ بیان فرمایا ہے۔ اور یہ دعا اس مقام تے بھی ہے، اور سورہ ابراہیم اندر بھی ملتے جلدے الفاظ اس دعا دے موجود نے۔ دعا بڑی اہمیت دی حامل چیز ہے، اور پھر اللہ دے نبی دی زبان چوں بڑے سارے امتحانات تو بعد اور بڑیاں ساریاں آزمائشاں تو بعد یہ دعا اللہ ذوالجلال دے سامنے کر رہے نے، اور قرآن دے سیاق و سباق تو پتہ ہی چلتا ہے جدو یہ دعا کیتی ادو اجے اتھے آبادی کوئی نہیں سی، بالکل ویرانہ ہی جنگل دا سما، اور اس مقام تے یہ دعا کرنا، اور پھر اللہ دے دوست پیارے اور جنہاں نو اللہ نے چنیا نبوت واسطے انہاں دے وچوں، اور اللہ دی اطاعت اور فرما برداری اندر زندگی گزارن والے، اللہ دے حکماں دے سامنے چکن والے، اطاعت اور فرما برداری دی زندگی بہت بڑی سعادت۔ اور جدوں اللہ ذوالجلال دے نبی یہ دعا کر رہے نے، کتنے پیارے الفاظ، کندے واسطے تے کی منگ رہے نے، بڑی توجہ دے نال اللہ دے قرآن دے الفاظ سماعت کرو اور اس دعا تے غور کرو کہ اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے کنے جچے تلے الفاظ دعا دے استعمال فرمائے اور کی انداز اختیار کیتا۔ اللہ اعلان کر رہے نے، وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا بَلَدًا آمِنًا۔ او وقت یاد کرو، او لمحات یاد کرو، ٹائم یاد کرو۔ وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ، جدوں اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے کیا تے آکھیا کنوں ہے، رب اجعل ھذا بلدن آمنا۔ نبیاں نے زیادہ تر جدوں دعا کیتی ہے انہاں لفظاں تو دعا کیتی ہے، اور رب دا لفظ استعمال کرنا دعا اندر، کیوں؟ او رب العالمین
ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਪੈਦਾ ਕਰਨ ਵਾਲਾ, ਔਰ ਜਦੋਂ ਕੁਛ ਨਹੀਂ ਸੀ ਤੇ ਉਦੋਂ ਬਣਾਉਣ ਵਾਲਾ, ਵਜੂਦ ਦੇਣ ਵਾਲਾ, ਤੇ ਉਹਦੀਆਂ ਸਾਰੀਆਂ ਜ਼ਰੂਰਤਾਂ ਜਿਹਨੂੰ ਪੈਦਾ ਕੀਤਾ ਹੈ ਪੂਰੀਆਂ ਕਰਨ ਵਾਲਾ, ਤੇ ਉਹਨੂੰ ਪਾਏ ਤਕਮੀਲ ਤੱਕ ਪਹੁੰਚਾਉਣ ਵਾਲਾ, ਉਹ ਮਾਲਿਕ ਹੈ, ਉਹਨੂੰ ਰੱਬ ਕਿਹਾ ਜਾਂਦਾ ਹੈ। ਪਰਵਰਦਗਾਰ ਪਾਲਨਹਾਰ ਜਿਹੜਾ ਮਾਲਿਕ ਹੈ। ਤੇ ਜ਼ਿਆਦਾਤਰ ਅਲਫਾਜ਼ ਰੱਬ ਦੇ ਦੁਆ ਅੰਦਰ ਇਸਤੇਮਾਲ ਹੋ ਰਹੇ ਨੇ ਤੇ ਬਗੈਰ ਕਿਸੇ ਵਾਸਤੇ ਵਸੀਲੇ ਤੋਂ ਇਸਤੇਮਾਲ ਹੋ ਰਹੇ ਨੇ। ਔਰ ਨਬੀਆਂ ਦੀ ਦੁਆ ਅੰਦਰ ਵੀ ਬੜੇ ਸਬਕ ਮੌਜੂਦ ਨੇ। ਆਂਦੇ ਨੇ ਰੱਬੀ ਜਅਲ ਹਾਜ਼ਾ ਬਲਦਨ ਆਮਿਨਾ, ਐ ਰੱਬ ਬਣਾ ਦੇ ਇਸ ਸ਼ਹਿਰ ਨੂੰ ਅਮਨ ਵਾਲਾ। ਵਰਜ਼ੁਕ ਅਹਲਹੁ ਮਿਨ ਸਮਰਾਤ, ਔਰ ਅੱਲਾ ਰਿਜ਼ਕ ਦੇ ਇੱਥੋਂ ਦੇ ਰਹਿਣ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਮਿਨ ਸਮਰਾਤ, ਫਲਾਂ ਦਾ ਰਿਜ਼ਕ ਅਤਾ ਕਰ। ਅੱਲਾ ਦੇ ਕੋਲੋਂ ਫਲਾਂ ਦੇ ਰਿਜ਼ਕ ਦੀ ਦੁਆ ਕੀਤੀ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੇ, ਤੇ ਨਾਲ ਫਰਮਾਇਆ ਕਿ ਇਹ ਮਨ ਆਮਨ ਮਿਨਹੁਮ ਬਿல்லாਹੀ ਵਲ ਯੌਮਿਲ ਆਖਿਰ, मन आमन बिल्लाही वल यौमिल आखिर, जेड़ा ईमान ले आए अल्लाह ते, जेड़ा ईमान ले आए आखरत ते, आखरत दे दिन ते। इत्थे ये अल्फाज जेड़े इस्तेमाल कीते अल्लाह जुल जलाल दे नबी ने, मन आमन मिनहुम बिल्लाह वल यौमिल आखिर, आखरत दे दिन ते जिंदा ईमान होए अल्लाह उन्हों रिजक नल माला माल कर दे। ये अल्फाज क्यों इस्तेमाल कीते, इनकी वजह की है? लफ्ज सारे वास्ते नहीं बोलिया, बल्कि मखसूस कर दिता, एक हदबंदी कर दी, ईमान दे नाल तखसीस कर दी है। किंदी मन आमन मिनहुम बिल्लाही वल यौमिल आखिर, और आखरत दे दिन ते अल्लाह ते जिन्हों ईमान होए उन्हों अता कर देवी। मुफस्सिरीन ने ते बात बड़ी प्यारी लिखी है, फरमांदे की ने पिछे अल्लाह दे नबी ने जदों दुआ कीती सी ना, दुआए कीती सी जदों अल्लाह ने कहा सी काला इन्नी जाइलुका लिन्नासी इमामा, मैं ਤੁਹਾਨੂੰ ਲੋਕਾਂ ਦਾ पेशवा बना देता। ते अल्लाह दे नबी ने नाल किया काल व मिन ज़ुर्रियती, अल्लाह मेरी औलाद चों भी, मेरी औलाद नूं भी एजाज देगा। ते अल्लाह ने नाल फरमाया काल ला यनालो अहदिज़ ज़ालिमीन, इमामत का मामला इंजदा है, ये जालिमां नूं एजाज नहीं मिल सकता, ये एजाज ते साले नेकां नूं मिल सकता है, जालिमां नूं एजाज नहीं मिल सकता। तुहाडी औलाद जरूर है मगर उन्हां नाल कोई वादा नहीं दा। और इनदे पेशे नज़र अल्लाह दे नबी जो दुआ कर रहे ने रिजक दी अहले मक्का वास्ते, ते नाल आंदे ने मन आमन मिनहुम बिल्लाहि वल यौमिल आखिर, जेड़ा ईमान ले आए अल्लाह ते आखरत दे दिन ते, मतलब कि अल्लाह उन्हां नूं रिज़क अता कर देवे। ते अल्लाह पाक ने नाल ही फरमाया काला व मन कफरा फउम्मतिहु कलीलन सुम्मा अज़तरुहु इला अज़ाबिन नार व बिसल मसीर। अल्लाह फरमाते ने जड़ा मुनकर होए ओ
جیڑا میرے تے ایمان نہ لے آئے، آخرت دے دن تے ایمان نہ لے آئے تے او پھر فرمایا قال ومن کفر، دیکھ اللہ دا حوصلہ، اس مالک دی رحمت، اون دا فضل، مہربانی، کرم، قال ومن کفر، فرمایا جیڑا منکر بھی ہوئے گا، کندہ میرا جیڑا منکر بھی ہوئے گا، اللہ فرماندے نے فَأُمَّتِّعُهُ قَلِيلًا، میں رب انہوں بھی رزق عطا کرانگا، اے نہیں ہو سکدا پیدا میں کران تے رزق کوئی اور دیوے، پیدا میں کرام رزق کوئی اور دیوے، منکر میرا ہوئے گا مگر پیدا میں کیتا تے رزق بھی میں ہی دیاں گا، ایمان والیاں بھی دیاں گا تے منکرانوں بھی دیاں گا۔ اے اللہ دا عظیم حوصلہ ہے، اے اس مالک دیاں مہربانیاں نے، کوئی منے تے تد بھی نہ منے تے تد بھی، مگر ساڑھے انداز کی نے جناب، اگر ساڑھی کو منے تے ٹھیک ہے، نہ مننے تے اسی نوازنوں تیار نہیں دے، مگر اس مالک دیاں مہربانیاں قدرتاں کڈیاں کمال والیاں نے۔ اللہ فرماندے نے قال ومن کفر فَأُمَتِّعُهُ قَلِيلًا، میں رب انہاں نو بھی تھوڑا فائدہ دیاں گا، تے تھوڑے تو مراد کیے دنیا جتنی مرضی ہوئے، آخرت دے مقابلے اندر تھوڑی ہے، زہر بات ہے آخرت دا تے کنارہ ہی کوئی نہیں، اس زندگی دا تے حساب ہی کوئی نہیں، مگر ان دے مقابلے اندر دنیا جڑی ہے بالکل تھوڑی تے قلیل ہے۔ اللہ فرماندے نے میں فائدہ دیاں گا تھوڑا، تے پھر وقت کی ہوئے گا ثم اضطرہ الی عذاب النار، تے پھر میں رب مجبور کرانگا، بے بس کرانگا انہاں نو کدھر، الی عذاب النار، جہنم دے عذاب دی طرف، آگ دی طرف میں رب مجبور کرانگا، کنہاں نو، منکرانو، جڑے میرے منکر ہونگے میں انہاں منکرانو عذاب جہنم وال مجبور کر دیواں گا۔ مگر دنیا تے معاملہ ایسا ہے، اللہ ساریاں نو رزق نال مالا مال کر دینے، اللہ ساریاں دیاں ضرورتاں لوڑاں پوریاں کر دینے، مگر کل قیامت دے دینے معاملہ یاد رکھو کہ اہل ایمان نال معاملہ ہور ہوئے گا، منکران دے نال معاملہ ہور ہوئے گا۔ اگر انسان منکر ہون دی زندگی گزار رہے ہیں تو یاد رکھے کل قیامت دے دن رحمت والا معاملہ نہیں ہوئے گا، مہربانی تے شفقت والا معاملہ نہیں ہوئے گا، اور جیڑا مالک خود کہہ رہے ہیں کہ میں رب رزق دیاں گا، فائدہ دیاں گا، اپنے منکرانو تھوڑا جیا ثم اضطرہ الی عذاب النار، میں رب ہی انہاں نو مجبور کرانگا کدھر، جہنم دے عذاب دی طرف، وَبِئْسَ الْمَصِيرُ، اور برا ٹھکانہ ہے کیڑی جہنم، فرن والی جگہ جڑی ہے انتہائی برا ٹھکانہ ہے۔ اور اللہ پاک نے قرآن دے اس مقام تے اعلان فرمایا، اور دوسرا مقام اگر دیکھیا جائے تے اللہ دے نبی ابراہیم علیہ السلام، اس سورہ ابراہیم میں قرآن اللہ دا اور اللہ دے نبی دی دعا دے اے الفاظ نے مل دے جل دے، اتھے ایک تڑپ ہو رہے، محبت ہو رہے، انداز ہو رہے، کنی خیر خائی اللہ دے نبی دی دعا اندر موجود ہے۔ اللہ فرمان دینے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا الْبَلَدَ آمِنًا، اتھے نکرہ استعمال کیتا، اور ایتھے دعا اندر معرفہ استعمال کر کے خاص کر دیتا، اودو آباد ہو چکے اسی، اور اودو یہ دعا اللہ دے نبی ابراہیم علیہ السلام پھر اللہ کل کر رہنے، وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا
हाज़ल बलद आमिना, अल्लाह एनू अमन वाला बना दे, शहर अमन वाला बना दे। अल्लाह दे नबी दी दुआ दी तसीर देखो, अल्लाह दे नबी दी दुआ दी बरकत देखो, अल्लाह ने कैसा अमन वाला बनाया। उदों तो लग के होन तक, उदों तो लग के होन तक अमन ही अमन, सुकून ही सुकून, इत्मीनान ही इत्मीनान। और इंसान ते किते रह गए, जानवरां नूं भी अमन मिलता है, हत्ता कि जड़ी बूटियां दरख्तां नूं भी अमन मिलता है। ऐसा सुकून। और ये तसीर पिछे केड़ी है? इस दुआ दी तसीर है, इस दुआ दी बरकत है, जिस बरकत दी बनाते अल्लाह ने अमन पैदा कर छड़िया। फरमाया हाज़ल बलदा आमिना वजनुबनी वबनिया अन्नाबुदल असनाम। अल्लाह के नबी दुआ कर रहे हैं, इस दुआ के अंदर अल्फाज ने, ए अल्लाह मैनू भी बचा ली, मेरी औलाद नू भी बचा ली, अन्नाबुदल असनाम, कि असी बुतां दी पूजा करिए, अल्लाह तेनू छड़ के बुतां नू पूजिए। अल्लाह मैनू भी बचाई, मेरी औलाद नू भी बचाई। और अल्लाह दे नबी इब्राहीम अलैहिस्सलाम दी दुआ कितना प्यारा दर्स और सबक दे रही है। ये बुतां दी पूजा करनी, रब नू छड़ के किसे नू भी पूजना, ज़ाहिर है इस दुआ दे खिलाफ बात जाएगी और इनके मुताबिक नहीं जाएगी। अगर कोई बंदा बच रहा है, महफूज हो रहा है, तो समझो पिछे अल्लाह दे नबी दियां दुआवां, उनदियां तसीरां आ रही ने, और उनदी रहमत नाल, अल्लाह दे फजल मेहरबानी दे नाल अल्लाह हिफाजत फरमा रहा है। वजनुबनी वबनिया अन्नाबुदल असनाम रब्बी इन्नहुन्न अज़लल्ना कसीरम मिनन्नास। ते पहले दे हालात अल्लाह दे नबी इब्राहीम अलैहिस्सलाम दे सामने ने, ते दुआ कर ने, रब्बे इन्नहुन्ना अज़लल्ना कसीरम मिनन्नास। रब जी गुमराह कर देता है, गुमराह कर देता है अक्सर लोगां नूं, यानी इन्हां बुतां दी पूजा ने अक्सरीयत नूं। याद रखो, ये बात नहीं है कि एक लोग एक काम नूं ज्यादा करने वाले होण ते वो चीज़ ठीक हो जाती है। ये बात सच्ची हो जाएगी, दुरुस्त हो जाएगी कि ज्यादा लोग कर रहे हैं और अल्लाह दे नबी गुमराही दा फतवा लगा रहे हैं इस दुआ अंदर। रब्बी इन्नहुन्ना अज़लल्ना, ठीक नहीं किया उन्होंने गुमराह किया। गुमराह रब नू छड़ के गैरां नू पूजन वाले अल्लाह, एक गुमराह लोग ने। ते किन्ने ने तादाद अंदर? कसीरम मिनन्नास, थोड़े नहीं, ये ज्यादा ने। ते नाल फरमाया फमन तबियनी फ़इन्नहु मिन्नी, अल्लाह जेड़े मेरे नक्शे कदम ते चलणगे, जेड़े मेरे तरीका कार ते चलणगे, कि जिंदगी अंदर मैं तेरा किसे नू शरीक नहीं ठहराया, अल्लाह तेनू छड़ के किसे दे सामने सर नहीं झुकाया, अल्लाह तेरा हुक्म छड़ के किसे दा हुक्म मन्निया नहीं, अल्लाह इबादत कीती ते तेरी, तवज्जो कीती ते तेरे वल, हनीफा यक तरफा यकसू हो के तेरियां इबादतां कीतियां ने। फमन तबियनी फ़इन्नहु मिन्नी, अल्लाह जिहड़ा मेरी इत्तिबा करेगा उनदा मेरे नाल ताल्लुक होएगा। ते इहदा मतलब ये होया जिहड़ा मेरी तालीम ते और मेरी उस तरीके कार ते चलन ते जेड़ा नहीं चलेगा उनका मेरे नाल कोई ताल्लुक। इब्राहिमी अपने आप नू कहना एडा सौखा नहीं,
بنانا سوکھا نہیں. اللہ دے نبی دی تعلیم تے بندہ پورا اترے گا تے پھر بنے گا. ورنہ زبان نال کہنا یہودی آندے نے اسی بھی ابراہیمی ہاں، عیسائی آندے نے اسی بھی ہاں، مجوسی آندے نے اسی بھی ہاں، یعنی ہر ایک اپنی نسبت حضرت ابراہیم علیہ السلام وال کرنی اعزاز سمجھدا ہے، شرف سمجھدا ہے. تے کلے زبان نال نسبتاں کرن نال کوئی فرق نہیں پوے گا. اللہ دے نبی نے تے گل ہی مکا دیتی ہے، فمن تبعنی فإنہ منی، جڑا میری اتباع کرے گا اس معاملے اندر اوندا میرے نال تعلق ہوئے گا. تے اگلی گل فرما دیتی ومن عصانی فإنک غفور رحیم. اللہ جڑا میرے طریقے نو چھڑ کے نافرمانی کرے گا میں تینوں پوجدا رہا، او تینوں چھڑ کے غیر نو پوجے گا. اللہ اوندا معاملہ پھر تیرے حوالے، اللہ اوندا معاملہ تیرے سپرد. فإنک غفور رحیم، اللہ تو بخشن والا بھی ہے تے مہربان بھی ہے. اللہ تو جانی تے تیرا کم جان لے، او مالکا تیرے سپرد ہوندا معاملہ. اور اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے دوویں دعاواں، اے دعاواں جڑیاں کیتیاں نے کنیاں تاثیراں اس دعا اندر نے. او مکہ مکرمہ جتھے بذات خود کوئی کھیتی باڑی نہیں، فصلہ نہیں، باغات نہیں، مگر مفسرین نے لکھے ہے کہ اللہ ذوالجلال نے نا اے چیز مکہ مکرمہ دے پھل پورے کرن واسطے طائف دے اندر ایسے اسراب پیدا کر دیتے، اور طائف دے اندر بڑی کثیر تعداد دے نال پھل جڑے نے اللہ ذوالجلال نے ایسی فراوانی اس دعا دی برکت نال کیتی کہ جناب پھل اگر کوئی کتوں نہیں ملدا وہ ملے گا مکہ مکرمہ اندروں یا مدینہ منورہ اندروں. لگ بات بندے دی جیب اجازت دے یا نہ دے مگر پھل ضرور ملن گے. اللہ نے ایسی تاثیر اور ایسی برکت رکھ دیتی. اور امن والا کیسا بنایا اللہ نے، امن والا کیسا کہ امن ہی امن لوگاں نو نصیب ہے. آج بھی یاد رکھو ایک نبی دی دعا دا اثر ہے. اگر نبی دی دعا دے نال امن ہو سکتا ہے تے پھر نبی دی اتباع کیتیاں بھی امن ہو سکتا ہے، برکت مل سکتی ہے. اور اللہ ذوالجلال نے وقت آیا، ایسا وقت آیا کہ اللہ ذوالجلال نے ایسے ایسے لوگاں دے ہاتھ اندر وہ اقتدار دیتا، اختیار دیتا مکہ مکرمہ دا. اور امن آج بھی اگر پوری دنیا تو اسلامی ممالک جو دیکھے جائے سب تو زیادہ اگر امن ہے، سکون ہے تے مکہ مکرمہ اندر، مدینہ منورہ اندر. اور مکہ مکرمہ اندر کیوں سکون؟ وجہ کیے ایک اللہ دے نبی دی دعائے کہ اللہ اینو امن والا بنا دی، اس شہر نو امن والا بنا دی. اور دوسری میں سمجھنا جس وجہ تو امن ہے اوتھے اسلام دیاں حداں دا نفاذ موجود ہے، اسلام دیاں حداں دا نفاذ موجود ہے، انہوں نے نافذ کیتا. اس وجہ تو بھی امن ہے. اے اللہ نے اسلامی حداں اس واسطے بنائیاں نے تاکہ وہ مالک جاند ہے سانو ساڈے بارے اندر انہاں ٹھیک ہونا کس طرح. جدو یہ حد قائم ہوئے گی انسان رکے گا تے امن آئے گا. اگر ایک بندے نو یہ پتہ ہے میں چوری کیتی تے میرا ہاتھ کٹیا جائے گا، چوری کیتی تے ہاتھ، تے پھر وہ جرت کرے گا چوری کرن دی؟ سوال ہی پیدا نہیں ہوندا. اگر پتہ ہوئے کہ میں ایک انگلی بھی کسی دی توڑی تے اینے اونٹ دینے پہن کے، اور اگر میں بدکاری کیتی حد نافذ ہوئے گی، شراب نوشی کیتی حد نافذ ہوئے گی، قتل کیتا حد جاری ہوئے گی. کوئی بھی جنیاں حداں کتاب و سنت نے لگائیاں نے، اگر اونا دے بارے اندر اونا دا نفاذ کسی بھی مقام تے ہو جائے
اج بھی امن ہو سکتا ہے، اج بھی سکون ہو سکتا ہے، اور ان دی زندہ مثال مکہ مکرمہ مدینہ منورہ موجود ہے۔ اللہ دے نبی دی دعا بھی ضرور ہے کہ اللہ امن والا بنا دی، امن والا۔ اور آل سعود اللہ پاک انہاں دیاں کوششاں کاوشاں محنتاں جو ایسے معاملات انہاں کیتے نو کنٹرول کرنے واسطے اللہ انہاں دیاں کوششاں کاوشاں قبول فرمائے۔ اور امن اتنا زیادہ مجمع، اتنے زیادہ لوگوں دا آنا جانا، مگر دیکھو یہ ان حداں دا بھی کمال موجود ہے، اور حد دا نفاذ نہیں۔ اللہ نے ایسا کر کے تے فرمایا کہ نہ ظلم ہوئے گا، زیادتی ہوئے گی، نہیں، یہ امن اور سکون دا تحفظ اس سے بات اندر موجود ہے کہ اگر حداں دا نفاذ ہو جائے، مگر ساڈے ملک اندر اسلامی ملک تے ضرور ہے، مگر ایسی چیز نظر نہیں آندی۔ دعا کرو کہ اللہ ایسے صاحب اقتدار لوگ سانو نصیب کر دے کہ جڑے انہاں چیزاں نو پابند کرن کہ اگر حداں دا نفاذ ہو جائے انشاءاللہ پھر جرت نہیں ہوئے گی، کسی بھی معاملے دی کوئی بھی خطرہ نہیں ہوئے گا۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام دیاں دعاواں برکتاں والیاں نے، اور آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی انہاں رزق منگیا اہل ایمان واسطے۔ اللہ فرماندے نے میں دونوں دیاں گا، مگر تھوڑا جہا فرق اس بات اندر سمجھے آجے۔ پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی صحیح مسلم دے اندر حدیث موجود ہے، پاک پیغمبر علیہ السلام دے بارے اندر صحابی عرض کر دینے، حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہما فرمان دے کہ انہیں آقا علیہ السلام بازار دے اندر آ رہے نے، بازار دے اندر مدینہ منورہ دا بازار ہے، آقا بازار جو گزر رہے نے، اور گزر دیاں انج محسوس ہوندا ہے کہ آقا بلندی تے سی تے آقا نیچے آ رہے نے، نشیب جگہ وال آقا تشریف لے آ رہے نے، اور صحابہ کرام آپ دے نال نے۔ میرے آقا علیہ السلام نے کی دیکھے کہ ایک بھیڑ دا بچہ مردہ حالت اندر ہے، کان چھوٹے نے، کان چیریا بھی ہے، او تھے پہ ہے۔ تے میرے آقا علیہ السلام نے کی کہتا، صحابہ کرام آقا فرمان لگے، صحابہ کان پکڑ کے نہ ہوندہ مردہ حالت ہوندہ کان پکڑیا، تے آقا فرمان دے نے کیا تسی تواڈے جو کوئی ایسا ہے جیڑا اینو ایک درم دے بدلے اندر لے لوے، ایک درم اون دے بدلے اندر کوئی یہ بھیڑ دا بچہ لے لوے، کہ ہے تواڈے جو ایسا کوئی؟ صحابہ کہن لگے اللہ دے رسول ساڈے جو کوئی بھی ایسا نہیں جیڑا ایک درم دے بدلے اندر، اینی تھوڑی رقم ایک درم دے بدلے اندر بھی اینو پسند کرے، اینو لوے۔ آقا علیہ السلام نے فرمایا کیا ہے کوئی ایسا؟ فرمایا سونیا اے تے ہے ہی مردہ حالت اندر مریا، اور ان دے کان بھی چھوٹے، پچھو ایک کان بھی چیریا، اگر یہ زندہ بھی ہوندا تے پھر بھی عیب دار سی، کوئی بھی ساڑھے جو انہوں لینا پسند نہ کردا، اے تے پھر مردہ حالت دے اندر۔ فرمایا کوئی لینو تیار ہوئے گا؟ فرمایا اللہ دی قسم کوئی بھی لینو تیار نہیں۔ تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے کی فرمایا، اور اس مقام تے کی سبق دیتا؟ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے صحابہ دیکھو نا، اے دنیا جیڑی ہے، آقا علیہ السلام نے حدیث اندر فرمایا فواللہ لدنیا احوان علی اللہ من حاضا علیکم۔ میرے آقا فرمان دینے اللہ دی قسمیں لدنیا
अहवनु अलल्लाहि मिन हाज़ा अलैकुम। फरमाया कि दुनिया अल्लाह दी कसम है, अल्लाह जुल जलाल दिहा इस तो भी ज्यादा जलील है, इस तो भी ज्यादा हकीर है। जिवें तुहाडे नजदीक भेड़ दा बच्चा जेड़ा है जलील और हकीर है, इनकी कोई अहमियत नहीं दी। लिहाजा दुनिया जड़ी है दुनिया ये अल्लाह दे हाँ इस तो भी ज्यादा जलील ते हकीर है। जिन्ना तुसी समझ रहे जे असी एक दिरम दे बदले भी इनू लैन नू तैयार नहीं, और फिर जिंदा भी हुंदा ते फिर भी तैयार नहीं सा। इनके अंदर ऐ मौजूद है, नकस मौजूद है। और मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने एक हदीस अंदर बात नू बयान फरमाया। आका अलैहिस्सलाम फरमाते ने, हजरत सहल बिन साद रजी अल्लाह तआला हदीस बयान करते ने, काल काल रसूलुल्लाहि सल्लल्लाहु अलैहि वसल्लम लौ कानत दुनिया लौ कानत दुनिया तादिलु इंदल्लाह जनाहा बऊज़तिन। हुंदी मच्छर दा एक पर उनके बराबर भी अगर अल्लाह दे हाल इंदी हसीयत हुंदी, इंदा मुकाम हुंदा ते मेरे आका फरमांदे ने, मा सका काफिरन मिनहा शरबत मा। ते अल्लाह जुल जलाल काफर नू पानी दा एक घुट भी पीन नू न देंदा। अगर अल्लाह दे हाँ इन्नी अहमियत भी हुंदी, ज़ाहिर बात है अगर एडी कदर वाली चीज़ हुंदी, एडी अहमियत वाली चीज़ हुंदी ते अल्लाह काफरां नू इस तरह अता न करदा, इन्ना माला माल न करदा। अल्लाह ने कुरान अंदर जड़ी बात फरमाई, फरमाया काल वमन कफरा फउम्मतिहु कलीलन सुम्मा अज़तरुहु इला अज़ाबिन नार। मैं काफरां नू भी देंगा दुनिया दा फायदा, दुनिया दियां सहूलतां मैं काफरां नू भी देंगा। याद रखो अगर ये चीज़ जेड़ी है एडी महबूब हुंदी, एडी चंगी हुंदी, फिर अल्लाह अपने प्यारियां नू जरूर माला माल करदा, अल्लाह अपने प्यारियां नू ज्यादा जरूर नवाजदा। इनदी कदरो कीमत नहीं ते इस वजह तो अल्लाह ने अपने मुनकरां नू ज्यादा नवाजिया, ज्यादा दिती अल्लाह जुल जलाल ने। वरना अगर एडी कदर वाली चीज हुंदी अल्लाह अपने प्यारियां नू ज्यादा देंदा, दुश्मनां नू ना ज्यादा देंदा। फरमाया सुम्मा अज़तरुहु इला अज़ाबिन नार व बिसल मसीर। लिहाजा इस दुनिया नू संवारन दी खातर, इस दुनिया नू बनान दी खातर ये ना होए बंदा अपनी आखरत ही दाव ते ला देवे, अपनी आखरत नू ही तबाह कर देवे। दुनिया कमाओ जरूर मगर किन्नी को जिंदे नाल गुजारा चल जाए, बंदा किसी दा मोहताज ना होए और बंदा किसी अगे हाथ फैलाने वाला ना होए। जायज काम होए, जायज मेहनत होए, रोजी कमानी चाहिए, कम करना चाहिए है, मगर इनकी खातर अल्लाह दे हुक्मां नू ठकरान वाले ना बनो, अल्लाह दियां नाफरमानियां ते ना उतरो। इस दुनिया दी खातर किन्ने लोग ऐसे ने जिहड़े बेचारियां कोलों 24 घंटियां च उस मालिक वास्ते टाइम ही कोई नहीं, उन्होंने याद करने वास्ते तवज्जो ते ख्याल ही कोई नहीं। फरमाया ये दुनिया इन्नी हकीर, इन्नी हकीर, एक मच्छर दे बराबर पर दे बराबर भी इंदी अल्लाह दे हाँ हसीयत मुकाम कोई नहीं दा। लिहाजा इंदी खातर आखरत नू बर्बाद न करो। मेरे पाक पैगंबर जनाबे मोहम्मद
صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی رب نال تعلق دیکھو کنا پیارا اور رب نال جناب اننا زیادہ تعلق انیا عزتاں اننا احترام عظمت فضیلت موجود ہے ان دے باوجود میرے آقا رب کو دعا کی کر رہے ہیں دعا اللہ دے نبی دعا کر دینے اللہم اجعل رزقا آل محمد قوتا اے اللہ سونیا اللہم اجعل رزقا آل محمد قوتا اللہ آل محمد نو گزارے جنہ رزق عطا کریں گزارے جنہ رزق اور اسی اس رزق دی خاطر اس مالک دے حکمانو بھول جائیے تے بات درست نہیں دی یا کافرانے تے بھولنا ہی بھولنا ہے منکرانے تے بھولنا ہی بھولنا ہے مگر اللہ والیاں دی یہ شان نہیں ایمان والے دی یہ شان نہیں ان دے لائق نہیں دا کہ اس رزق دی خاطر اس مالک نو بندہ بھول جائے میرے پاک پیغمبر علیہ السلام دی دعا یہ ذہن اندر سوچ اندر رکھیا کرو اللہم اجعل رزقا آل محمد قوتا اللہ آل محمد نو ساری آل آپ نے فرمایا اللہ آل محمد نو گزارے لیک رزق دیں گزارے لیک جن دے نال کھا کے تیرا شکر ادا کریے اور اگر میرے پاک پیغمبر اسلام دے حالات زندگی گھریلو حالات اگر پڑھ لئیے تے بندہ حیران ہی رہ جاندہ ہے اللہ کتھے انی شانہ کتھے نا مقام تے تجھے پاسے حالتاں کینے کہ 2 ٹائم رج کے میرے پیغمبر نے کسے دن بھی روٹی نہیں کھا دی 2 ٹائم اگر ایک ٹائم کھا لی تو دوجے ٹائم رج کے ملی مگر اپنی حالت اسی غور کر لیے ساڑھا تو 3 ٹائم چلتا ہے نا ناشتہ دوپہر اور شام اور تسلی بخش معاملہ تے دوجے پاسے شکر والا معاملہ دیکھ لیے تے بس اللہ ہی ساڑھے حال تے رحم کرے ادھر اینی قلت مگر رب دے شکر دے حوالے نال سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے 2 مہینے گھر دے اندر چولہا نہیں چلتا سی چولہا کھجوراں تے پانی بس اندے تے گزارا چل رہے ٹائم گزرے اندے تے آقا علیہ السلام رب دے سامنے اینا لمبا قیام فرمایا سونیاں اللہ نے تے تانوں ویسے ہی معاف کر چھڑے ہے تے پھر اینا لمبا قیام تے فرمایا میں کیا رب دا شکر گزار بندہ نہ بنا اور جنیاں زیادہ کھا رہے ہیں نعمتاں انہاں شکر کرندہ بھی تے حق زیادہ بند ہے اے تے نہیں کھائیے زیادہ مگر شکر والے معاملے نہ ہون اور ادھر حضرت ابراہیم علیہ السلام نے رب کو دعاواں کیتیاں اللہ نے برکتاں عطا کر دیتیاں ادھر آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے مدینہ منورہ واسطے کی دعا کی تھی میرے آقا فرماندے نے اِنَّا ابراہیم حرم مکہ تا بے شک ابراہیم علیہ السلام نے اس مکہ نو حرم قرار دیتا حرم تے اللہ نے قرار دے دیتا مگر اللہ تے نبی نے دعاواں بھی کی تیاں فرمایا اِنَّ ابراہیم حرم مکہ ودعا لأہلہا فرمایا اللہ بے شک ابراہیم علیہ السلام نے مکہ نو حرم قرار دیتا اور انہ دے رہن والے مکے دے رہن والے واسطے دعا کی تھی وَإِنِّي حَرَّمْتُ الْمَدِينَ آمنہ دلال فرما دینے اللہ بے شک میں حرمت المدینہ اس مدینہ نو حرم قرار دینا اللہ انو قابل حرمت قرار دینا کما حرم ابراہیم مکہ جس طرح ابراہیم علیہ السلام نے مکہ مکرمہ نو حرم قرار دیتا وَإِنِّي دَعُوتُ فِي سَائِحَا وَمُدِّهَا بِمِثْلِ مَا دَعَا ابراہیم لِأَهْلِ مکہ تا میرے
میرے آقا علیہ السلام نے کتنی پیاری دعا کر دیتی. آقا فرماتے نے اللہ میں دعا کرنا مدینہ منورہ واسطے اے اللہ اندہ سا جڑا سا اور اندہ مد دوویں پیمانے نے اللہ اندے سا اندر بھی برکتاں پیدا کر دے, اللہ اندے مد اندر بھی برکتاں پیدا کر دے. اور کسنی دو گنا اللہ مثلی 2 گنا برکت عطا کر دے. مکہ مکرمہ اندر تیرے نبی ابراہیم نے منگیا اللہ میں مدینہ منورہ واسطے دعا کر رہا اندے سا اندر اللہ اندے مد اندر 2 گنا برکتاں پیدا کر دے. اور جس طرح اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے مکے والے واسطے منگیا اللہ تو عطا کیتا, میں مدینہ منورہ واسطے منگ رہا اللہ دے نبیاں دیاں دعاواں انہاں دعاواں وال رجحان پیدا کرنا چاہیے. اور وقت ایسا بھی آیا اللہ ذوالجلال نے فرمایا وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا انکا انت السمیع العلیم. اور وہ وقت بھی یاد کرو جدو ابراہیم علیہ السلام اس بیت اللہ دیاں بنیاداں بلند کر رہے سن اور اسماعیل علیہ السلام بھی نال نے. وہ وقت یاد کرو, وہ ٹائم یاد کرو کہ جدو باپ بیٹا مل کے دوویں اللہ دے نبی نے اور دونوں مل کے اللہ دے گھر بیت اللہ رو بنا رہے نے. کتنی سعادت دی بات ہے. مفسرین نے لکھے ہیں حضرت ابراہیم علیہ السلام زہر بیوی نو بیٹے نو مکہ مکرمہ چھڑ آئے, پھر وقفے بعد نا چکر لان جایا کرتے سن, ملن جایا کرتے سن. اور ایک وقت آیا اللہ دے نبی ابراہیم علیہ السلام چکر لان واسطے ملن واسطے مکہ مکرمہ اندر اپنے بیٹے بیوی نو ملن واسطے گئے نے. اور فرماندے نے مفسرین حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ جدو گئے مکہ مکرمہ اندر حضرت اسماعیل علیہ السلام تھوڑے جے بڑے ہو چکے نے اور کر کی رہنے ایک درخت دے تھلے بیٹھے اپنے تیرانو درست کر رہنے تیرانو. اور جدو اللہ دے نبی ابراہیم علیہ السلام گئے نے بیٹے نے باپ نو دیکھے زہر محبت نے جوش مارے بیٹا باپ نو ملے گلے لگے اور پیار محبت دا اظہار کیتا. اور اللہ دے نبی ابراہیم علیہ السلام اپنے پتر نو کہن لگے بیٹا میں ایک مشورہ کرنا چاہنا, اللہ نے نا مینو ایک بات دا حکم دیتا ہے تے کیا تو میرا ساتھ دیں گا, میری مدد کریں گا؟ اللہ دے نبی اسماعیل علیہ السلام کہنے لگے ابو جی اللہ نے جو حکم دیتا ہے سو کرو. فرمایا مدد کریں گا؟ فرمایا ہاں میں مدد کراں گا. فرمایا اللہ نے مینوں حکم دیتا ہے میں اس جگہ تے اوندا گھر تعمیر کراں, میں اس جگہ تے اوندا گھر تعمیر کراں. اور اس گھر تعمیر دے بارے اندر مفسرین نے باتاں ہور بھی لکھیاں مگر بعض نے یہ بات نو لکھیا تفسیر اندر کہ 10 دفعہ اللہ دا گھر تعمیر ہویا 10 دفعہ. اور بعد اندر تے ظاہر ایسے معاملے چلتے ہی رہے مگر ان دے وچوں ایک بات یہ بھی ہے کہ سب تو پہلے بنایا اللہ ذوالجلال دے فرشتیاں نے. اس گھر نو سب تو پہلے بنایا تے اللہ دے فرشتیاں نے. اس تو بعد حضرت آدم علیہ السلام نے عمر تقریباً 1000 سال حضرت آدم علیہ السلام دی. اور انہاں تو بعد اولاد دے وچوں بیٹا شیس علیہ السلام اونا بنایا. اور یہ ادوں کہ طوفان نوح تو بعد ایک گھر گر چکے ہیں ادو اونا نے بنایا. اور اسی طرح حضرت ابراہیم علیہ السلام نے 4تھی دفعہ اس گھر نو بنایا. اور 5ویں دفعہ قوم عمالقہ نے بنایا. اور اسی طرح 6ٹھی دفعہ قبیلہ جرہم
گویا کہ جرہم یا جرہم ایک قبیلہ حضرت اسماعیل علیہ السلام جڑے نا اور انہاں دی والدہ کو با اجازت لے کے اتھے آباد ہویا سی، انہاں نے بنایا۔ اور اسی طرح 7ویں دفعہ قصی بن کلاب پاک پیغمبر علیہ السلام دے جد امجد نے انہاں نے بنایا۔ اور 8ویں دفعہ قریش نے پاک پیغمبر علیہ السلام دی بعثت تو پہلے تقریباً آپ صلی اللہ علیہ وسلم دی عمر ادو 25 سال، یعنی بعثت تو پہلے اجے نبوت نہیں ملی تے ادو بنایا۔ اور ادو انہوں نے حتیم جڑی جگہ نا، حتیم جگہ جڑی بغیر چھت تو صرف دیوار ہی ہے، اینی کو جگہ ایک کر دیتی۔ اس تو پہلے حضرت ابراہیم علیہ السلام دیا جو بنیادہ سی نا، اور شروع تو بنیا نا ایک گھر، زہر حتیم بھی ان دے اندر شامل سی، مگر حتیم دی جگہ کر دیتی تے باقی جگہ جڑی ہے انہوں بنایا۔ اور وہ تو تاریخ والے نے باتاں لکھیاں نے، انہوں اعلان کیتا سی کہ ایتھے اللہ دے گھر چ جڑا پیسہ لانا ہے پیسہ حلال دا ہوئے، حلال دا پیسہ، صحیح پیسہ او خرچ کرنا ہے، جنہ کو چھتیا جاندہ انہاں بنا لیے، باقی رہن دینے، باقی چھڑ دیتا۔ اور اسی طرح اگے حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ نے، اور اس تو بعد 10ویں دفعہ حجاج بن یوسف نے انہوں بنایا۔ اور اس تو بعد ایسا اقتدار، ایسے حکمران ظاہر ہے دن رات ان دی بہتری واسطے، ان دی توسیع واسطے، انہوں کھلا کرن واسطے، ان دی سہولتاں واسطے آندے گئے لوگ، اور آج تک اس سلسلہ جاری و ساری ہے۔ اور او بنیاداں جدو اللہ دے نبی ابراہیم علیہ السلام دا تذکرہ اللہ دا قرآن کر رہے ہیں، وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلَ، او وقت یاد کرو جدو باپ بیٹا اللہ دے کر دیاں بنیاداں اٹھا رہے نے، انہوں بلند کر رہے نے، آندے نے بیٹا میری مدد کریں گا؟ فرمایا ہاں ابو میں مدد کروں گا۔ تے حضرت اسماعیل علیہ السلام پتھر چک چک کے لے آ رہے نے، تے باپ پتھران دی چنائی کر رہے ہیں، باپ پتھران دی چنائی کر رہے ہیں، گھر بندہ جا رہے ہیں، گھر بندہ جا رہے ہیں، دیواراں بلند ہندیاں جا رہی ہیں نے، تے نالے باپ بیٹا کر کی رہنے آندے نے ربنا تقبل منا، نیکی کر کے، کتنی بڑی نیکی، اللہ دا سب تو پہلا کر، ایڈا عظیم کر، مگر دوویں اللہ دے نبی تے آجزی کنی زیادہ، ربنا تقبل منا، آندے نے اللہ ساڑھے واللو قبول کر لیں، نیکی کر کے آکڑ نہ آ جائے، غرور نہ آ جائے، تکبر نہ آ جائے، اے نہ ہوئے جو کیتیاں نے دی وجہ تو برباد ہو جان، نیکی کر کے آجزی اللہ دے نبیاں دی سیرت سبق دے رہی ہے، ربنا تقبل منا انکا انت السمیع العلیم، اللہ سونیا ساڑھے واللو قبول فرما لے، اللہ ساڑھے واللو قبول فرما لے، بے شک تو سن والا بھی ہے، اللہ تو جانن والا بھی ہے، جو دعاواں کیتیاں اللہ تیرے اندر سنن دی قبول کرن دی صلاحیت موجود ہے، علیم ہے، ساڑھیاں نیتاں اللہ تو جاننا ہے، تینوں دسن دی لوڑ ہی نہیں، اسی کس نیت دے نالے کم کر رہے ہیں، ظاہر ہے او سمیع ہے، سن دے قبول کر دے، علیم ہے، نیت اگر ٹھیک ہے انہوں تد بھی پتہ ہے، نیت ریاکاری دکھلاوا ہے کسے بھی نیکی دے کام اندر انہوں پھر بھی پتہ ہے۔ تے آجزی انکساری ہمیشہ انہوں انسان ذہن چ رکھے، اللہ اگر کوئی توفیق کسے نیکی دی دے رہے ہیں تے ان دے اندر انسان نو چاہیے آجزی ہی آجزی، اسی کوئی بھی کم کریے یہ الفاظ ذہن چ رکھیا کرو، اللہ قبول کر لیں، اللہ قبول کر لیں، اللہ کو دعا ہے انشاءاللہ باقی باتاں پھر ہو جان گیاں، اللہ سانو بھی نیکی دے معاملے چ آجزی انکساری کوئی بھی نیکی دا کم کریے، اللہ یہ چیزاں سانو پیدا کرن دی توفیق نصیب فرمائے، وما علینا الا
अल्लाह मुद्दत गुजर गई है तरसदियां नूं हुण मक्के जान नो जी करदा। और सुने बाबा जी ना, बाबा जी समसाम रहमतुल्लाह अलैह दरूद बहुत ज्यादा कसरत नाल पढ़दे सन और इनकी बरकत नाल अल्लाह ने किन्नी दफा बना लिया, किन्नी दफा ही। अल्लाह मुद्दत गुजर गई है तरसदियां नूं हुण मक्के जान नु जी करदा। तेरे घर दे दिवाले नस नस के फेरियां पान नु जी करदा। तेरा घर वेखां तेरा दर वेखां, तेरा घर वेखां तेरा दर वेखां, तेरे पैरां च रख रख सर वेखां। जिथे एक नमाज दी पई लख बनदी, जिथे एक नमाज दी पई लख बनदी, उथे उमरां लगान नु जी करदा। पल्ला चुक के काबे दे सीने तो, पल्ला चुक के काबे दे सीने तो सीना नाल लगान नु